تبرکاً سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ، ولیاً وحافظا قائدا وناصرا دلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ رب صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ مل کے بلند آواز نال صلوات پڑھو۔ علماء اعلام، مراج اسلام، امام زمن دی صحت و سلامتی اور آقا دے جلد ظہور دی خاطر بھی مل کے بلند آواز نال صلوات پڑھو۔ دنیا جہان جتھے جتھے بھی عزاداری ہے اور عزادار ہیں، انہاں دی حفاظت واسطے، زائرین دے مشکلات دے حل واسطے، سلاب زدگان دی محافظت و اعانت واسطے اور اپنی اپنی دلی دعاواں دی قبولیت واسطے بلند آواز نال صلوات پڑھو۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمدللہ رب العالمین، صلاۃ و سلام علی من کان نبیا و آدم بین الماء و طین۔ مل کے اونچی صلوات۔ الصلاۃ والسلام علی اخیہ و وزیرہ و خلیفتہ و ابن عمہ و وارث علمہ، علم الاولین والآخرین، علم الاولین والآخرین، امیر المؤمنین شیعہ علی دی ذات اونچی صلوات۔ الذی هو زینۃ المسجد والمنبر ساقی الحوض والکوثر، فاتح الوعد والبدر، قاتل المرحب والعنتر، ضربت ولین یوم الخندق، افضل من عبادت ثقلین، نعرہ حیدری۔ ثم الصلاۃ والسلام علی سیدۃ الجلیلۃ المخدومہ، لسیما منہم علی الحسن
المسموم والحسین الغریب المظلوم المقتول آج پیا کردہ پتراں تو ود کے دھیاں نو تے ہوندی الفت پیو دے نالے او پیو دھی دے سامنے لوگو قتل تھی وے اے وی ظلم دا عین کمال اور رہیے ضربہ گن دی لوگو شمر دیا تے کھڑ بن برباد وچالے آدھی ایندہ کوئی نہیں رہ گیا آئیو وطن اتے کوہ بے شکا حوصلے نا وَلَعْنَةُ اللَّهِ عَلَىٰ أَعْدَائِهِمْ أَجْمَعِينَ أَمَّا بَعْدُ بسم اللہ الرحمن الرحیم ان الحسین مصباح الہدى وسفینۃ النجاة سلوى صلی دعا ہے جتنے صحبان تشریف لے آئے ہو اللہ توڑے ایک ایک قدم دے بدلے ہزار ہزار گناہ معاف فرماوے توڑے نامے آمال ہزار دیکھی اللہ اضافہ فرماوے توڑے جتنے مریضیں کریم اللہ اس بیمار دوستے جدی عمر 25 سال ہے تے کمر جھک گئی ہے جدہ شام دے بازار قدم قدم تے جھن پوندا پھوپھی سر تے ہتھ رکھے دیئے ترنا میں ہے روندہ تو ہے ادھے میں جاندہ جڑا آخری وقت دے علی دے سامنے قرآن نہیں پڑھ سکتی وہ بھیرا مرا کے ہتھاں جے رسیاں پا کے بھیراواں دے بدماش قاتلاں دے سامنے خطبے کیویں پڑھ سی میرے اللہ اس بیمار دواستے حاضرین دے مریضوں کو شفاء کلی عطا فرما جتنے مومنین بے اولادن اس بی بی دی اجڑی جھولی دواستے جڑے صحب اولاد بیٹھے ہو آدھ رات تو جدہ رات ڈھل دیئے نا آدھ تو تے ماں دی آنکھ کھل ویندی ہے اپنے معصوم نو دودھ پہ ویندی ہے قسمت علی اصغر دی ماں دی جدہ آدھ رات تو بعد بی بی دی آنکھ کھل دی آئی شام دے زندان ان مٹی تے ہاتھ مار کے آتی آئی تیڑا ہی ہو جرمیں جو تین واندے دریا تے پانی منگے میرے اللہ اس مخدوم دی اجڑی جھولی دواستے بے اولادہ نو سہل اولاد عطا فرما ایک اور دعا منگی ونیا ماں جدوں بچیاں دا دودھ چھڑویں دیئن تے مٹھیاں مٹھیاں شیئاں بنیں دیئن بچے دے مزاج دے کھانے بنیں دیئن قسمت علی اصغر دی ماں دی جس دے معصوم دا دودھ چھوٹے تے ہرمل دے ترے پھلے تیر لا میرے اللہ اس بی بی دی اجڑی جھولی دواستے بے اولادہ نو سہل اولاد عطا فرما جنہاں اولادہ دیتی یعنی انہوں نے زندگیاں دراز فرما اسا سارا نو با عمل با کردار با حیا بڑھندی توفیق عطا فرما کریم اللہ جتنے آئے بیٹھے ہیں خالی جھولیاں گھن کے آئے ہیں کچھ دیمن نہیں آئے بیٹھے ہیں کچھ گھنن آئے بیٹھے ہیں اس بی بی دی غربت دواستے جڑی سجے ہتھ نال تسبیح نہیں پڑھ سکتی جڑے آئے بیٹھے تمام دے دلی شری حاجات پورے فرما اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے بلند آواز نال صلوات پڑھو مہربانی شکر ہے اس اللہ دا کہ جس نے انسان بنایا سارے دا پروگرام ہے کچھ دیر گل کیتی جاوے تھوڑی محبت فرمائے سو اگر ناراض نہ ہو جڑے تسی پیچھے بیٹھے ہو تھوڑی اگے ہو جاؤ تاکہ پچھو آنگن لے واسطے مسئلہ تسی تھوڑی کوشش کرو حرکت کرو جوڑ کے بسائیں تو سونے لگ سائیں ماشاءاللہ اللہم صلی اللہ
واجب الاحترام بزرگوں، نوجوان دوستوں، لکھ شکر ہے اس اللہ دا کہ جس نے انسان بنایا، پھر عظیم احسان ہے کہ اس نے اشرف المخلوقات بنایا، پھر اگلا ایسا احسان ہے اس لم یزل دا، اگر انسان دی زندگی نوح نبی جتنی ہوئے ہے نا، سارے دی توجہ، نوح نبی جتنی، نوح نبی دی کتنی عمر آئی؟ 2500 سال، سرتا ہلاؤ چھا 2500 سال زندگی ہوئے، دن روزہ رکھ کے شکر ادا کرے، رات سر سجدے چ رکھ کے شکر ادا کرے، تو بھی شکر ادا نہیں ہو سکتا کہ اس اللہ نے بغیر منگے دے علی جیسا شریف امام عطا کیتا۔ اس واسطے آکھے جو امام لوگوں نے بڑے بڑے بنائے، بڑے بڑے بنائے تے بڑے بڑے بنائے، تسی چپ رہو تا بھی لوگاں بنائے، تسی سارے بول پو تا بھی لوگاں علی دے مقابلے چ بڑے بڑے امام بنائے۔ جتنے بھی امام بنے میں ڈٹھے، جس کو بھی کسی آ کے مسئلہ پوچھے، کئی باری انہاں آکھے تسی ٹھہر جاؤ میں گھروں پوچھا ہوں۔ کوئی بندہ تابد شرازی نال بھی سفر کر رہے ہو سی، بابا جی کہیں آکھے جو ٹھہر جاؤ میں گھروں پوچھا ہاں، واحد بطول دا حاکم ہے۔ بابا جی جدن بھی کہیں مسئلہ پوچھے، علی سر جھکا نہیں اونچا کر کے، جھکی نہیں اونچی آواز نال، ہر بندے دی آنکھیں چاک پا کے علی للکار کے آکھے پوچھو، میں زمین نالو آسمان دے رستے بہتر جان گا۔ اللہ دن سلامت رکھے، اللہ نے سن ایسا ہادی عطا فرمایا، میں آدھا دنیا کوئی ایڈا سخی نہیں جمعیا جڑا علی تو وڈا ہوئے، کوئی عبادت گزار بھی ایسا نہیں جڑا علی جیسا ہوئے، پوری دنیا مل کے بھی علی دی زندگی دے ایک لمحے دا بدل تلاش کرنا چاہوے، دنیا دیاں توانائیاں نیست و نابود ہو ونجن، علی اس بلندی دا نام ہے جس تو بعد اور بلندی ہے ہی کوئی نہیں۔ دوڑا مزاج ویدے ہیں، میرا دل پیا کرتا ہے بھی دوڑے مزاج ذہن اچھ اور گل آئی، لیکن ہون دوڑے مزاج دی گل کرا تاکہ تُسی مزاج ملاؤ تے جہاں ماحول ایک منٹ جنت بن جاوے۔ علی امیر ایک دفعہ علی امیر دے ہاتھے چھے بیلچا، بیلچا تے جان دے ہو، علی امیر دے ہاتھے چھے بیلچا، علی امیر باغ اچھ کھڑن، علی امیر باغ، علی کوئی غریب نہیں ذہن چ رکھیا ہے، علی دی اولاد دے ٹکڑا تے زمانہ پلدا رہی ہے۔ ہون علی اپنی کاشتکاری واسطے اپنے ہاتھ بیلچا لے کے علی کہہ باغ اپنے وچ کھڑ کے آکھاں مزدوری پہ کرے دے، دھن سمجھاون واسطے لفظ آکھاں کنا لوگاں دے ذہن چ آیا اسی بھی علی تے مزدوری دا تجوڑ کوئی نہیں۔ جدن میں گل پڑھی آئی نا تو میں بھی دوڑے اور چوپی کر گیا ہے بھئی علی نو مزدوری دا کیڑا شوق لگے، لیکن میں علی امیر نو پڑھ دیں قبلہ اس نتیجے دے پہنچیا 1400 سال پہلے علی ہاتھ بیلچا لے کے 1400 سال بعد علی ولی اللہ پڑھن والے نو علی درس دے کے گئے کہ اگر غربت آ ونجے، تنگ دستی آ ونجے، کہیں اگے ہاتھ نہ پھیلانی، مزدوری کر کے حلال کھانی اور اولاد نو کھوانی۔ سلامت رہو، ہاتھ پھیلاؤنا عیب ہے، مزدوری کرنا عیب نہیں، ٹھیک ہے جی۔ بات چل پئی، علی امیر باغچ کھڑن، انج سامنے اترائے بندے گزرے، جدہ انہاں دی پئی نا علی تے نگاہ، ایک دوجے نال کن جوڑے نے، آدن آؤ آج علی دا لویے امتحان۔ واہ علی تیری اپنی قسمت، ہر دور تیرا امتحان ہی لیا گیا ہے، جنہ نہیں منیا وہ بھی امتحان لے رہے ہیں، جڑے منی بیٹھے نے وہ بھی امتحان دی نیت زد لائی بیٹھے نے۔ اور دوڑی خاموشی دو جی ہزار مجلس قربان کران، ان بابا جی ایک بینو آکھیا او علی دا امتحان لینے آ، جی علی امتحان اچ ہویا کامیاب، موڑے انج کر سائیں علی دے نبی دا بھی کلمہ پڑھ سائیں تے نبی دے علی دا بھی پڑھ سائیں تے جی علی سلامت رہو، جی علی کامیاب نہ ہویا مڑ جتھی علی اوتھے ٹھیک، جتھی اسا ہیں اسا اوتھے ٹھیک۔ توجہ بابا جی خاموشی بہر ویندی نظر ہو سی جی تہاڈا مزاج میرے نال سفر کر رہے ہویا، انہاں
بہر گلی وچ کھلو کے ایک گل سوچی، علی امیر نے بیلچہ زمین تے رکھ کے سجا ہاتھ انہاندے والے پاسے کر کے دن آؤ علی تھوڑی مشکل آسان کرے دے، سلامت رہو سلامت رہو۔ انہاں کہ اسا بولے نہیں ہیں، ساڑی گل علی نو دسی کہیں، میں تو پاگل زمانے دا عقل دا علاج کرو، علی تو ہوئے جس محمد دی زبان چوس کے توحید دا علم سکھے ہیں۔ مولا فرمایا میرے قریب آؤ، بابا جی چلتے چلتے مولا دے سامنے آئے، دیکھ سو تا ویڈیو کلپ ہو سی، جدو آئے نا مولا دے سامنے ترے بندے کھڑ گئے، بات خوبصورت موڑ تے پہنچ گئی، علی نے تریاں بندے نو غور نال ڈٹھا، فرمایا تو داؤد نبی دا امتی ہیں، کلے چینجی سن دے ہو نا، تو داؤد نبی دا امتی، تو موسیٰ نبی دا امتی، تو عیسیٰ نبی دا امتی۔ انہاں کہ اچھا تسی یہ بھی جان دے ہو؟ فرمایا میں اس تو اگلی گل بھی جان دا۔ فرمایا الیہ داؤد نبی دا امتی الیہ میرے قریبا، بابا جی ٹردہ ٹردہ داؤد نبی دا امتی علی دے سامنے آیا، توجہ میرے علی پاسے کرے آئے، ہون علی امیر دے ہاتھ چ بیل جا۔ مولا فرمایا تو کے پہ سوچے نہ ہے جو داؤد دے ہاتھ چ لوہا ہوندا تا مومو ویندا، داؤد دے ہاتھ چ لوہا ہوندا تا او لوہے دی زرہ بنا چھوڑیندا، ہو سکے جی ایو پہ سوچیندا سی گلاں کریں دے علی بیلچے وچوں دستہ کڈ چھوڑیا، دستہ کڈ کے امیر کائنات زمین تے سٹا ہون بیلچہ بابا جی لوہا علی دے ہاتھ۔ مولا فرمایا تو کے پہ سوچینا ہے جو داؤد دے ہاتھ چ لوہا ہوندا، جدے موڑیا مڑی ویندا، جدے ڈنگا کریا ہو ویندا، جدے چھکے کوئی تے سندا پیا ہو سی، جدے چھکیا چھکی ویندا، جڑے پاسے موڑیا مڑی ویندا، اے گلاں کریندے علی امیر نے اس لوہے دی بابا جی زرہ بنا چھوڑی، بابا جی زرہ علی دے ہاتھ۔ فرمایا داؤد بھی زرہ بنائی، علی بھی زرہ بنائی، یکا محرم تو میسا سنن لگے ہو، آج دی مجلس تک جیڑا بندہ مجلس چ نہیں بولیا ویکھے میرے علی پاسے عابد شرازی علی سناوے تا بندہ چپ کر ونجے وقت میرا پد کر کے آن دا تا فائدہ ہی کوئی نہیں۔ فرمایا داؤد بھی زرہ بنائی، علی بھی زرہ بنائی، داؤد دی زرہ تے علی دی زرہ وچ فرق ہے، اس آکے مولا کیڑا فرق ہے؟ فرمایا داؤد جڑی زرہ جس واسطے بنائے دائی اس نو پوری ہوندی ہے، جڑی علی بنائی ہے بچہ پاوے تا پوری ہے، جوان پاوے تا پوری ہے۔ سب مل کے اللہ دون سلامت رکھے، مالک تھوڑی نسلوں دی حفاظت کرے۔ فرمایا ایک اور بھی فرق ہے، اس اکھے جی او کیڑا فرق ہے؟ فرمایا داؤد جڑی زرہ بنیندا ہائی جڑا پا کے ونجی ہاں اس واسطے جتن شرط نہیں ہوندا۔ ہائے میرا اللہ، داؤد اے دروازہ بند کر دیو، بند کر دیو اس دروازے۔ محمد والے محمد بلندر صلی چلو کوئی بات نہیں، اللہ دون سلامت رکھے۔ ہون وقت میں محنت کرنے پہنچے، کتھے گل پہنچی آئی؟ دیکھ لے این سن دے رہے، میں آکھیا ایک اور بھی فرق ہے، توجہ فرمایا یہ تو فرق ہے نا بھی جڑی علی زرہ بنائی داؤد جس واسطے بنائندہ ہی اس نو پوری ہوندی، جڑی علی بنائی بچہ پاوے تا پوری ہے، جوان پاوے تا پوری ہے۔ آکھیا ایک اور بھی فرق ہے، اس آکھے مولا وہ کیڑا فرق ہے؟ فرمایا جڑی داؤد زرہ بنائندہ ہی جڑا پا کے ونجے ہاں اس واسطے جت ونجنا شرط نہیں ہوندا، جڑی علی بنائی ہے جڑا پا کے ویسی دشمن نامراد ہو سی، فتح دا علم اسے دے ہاتھ چو سی۔ سلامت رہو، مالک تھوڑی عزت اضافہ فرماوے۔ ہاتھ بن کیا دے جی پڑھاؤ کلمہ، ہائے علی تیری عزت تو دار رہن قربان کرا۔ پیچھے کیڑے کیڑے نبی دے امتی رہ گئے؟ موسیٰ اور عیسیٰ نبی۔ جڑا بندہ پیچھے رہ گیا کام غلط ہو جانا، دوڑا میرا لڑائی ہو جاسی، ذہن چ رکھے ہے۔ توجہ بے مجلس ٹائم پاس دا نام نہیں ہوندہ، مجلس یاد کرن دا نام ہوندہ۔ اچھا ساڑھے کل پتہ کی ہوندہ؟ ناراض تو نہیں ہو رہے ہو؟ مثلا ایک بندے نے گھنٹہ پڑھیا، گھنٹہ پڑھن تو بعد بندہ گیا گھر کسی نے سن کے، کسی بندے پوچھے ہاں بھی کہیں پڑھیا؟ مثلا عابد شرازی گھنٹہ پڑھیا، ہاں جی کہ پڑھیا؟
5 منٹ گل سنا دے اینج آکھیا اس تو بعد اے کیتی اس تو بعد اے کوئی وہ گھنٹہ تو 5 منٹاں چ مکا چھوڑیا ہے. یہ مطلب ہے تو گھنٹے چ 5 منٹ دی گل یاد کیتی ہے. گھنٹہ بندہ سن کے جاوے تو کم از کم 40 منٹ دی تو بندے نے گل آونی چاہیے نا. میرے شریف تے خاموش دوستو جے بندے مجلس وچ بہ کے مجلس یاد کر کے ویندے اینج زمانے جہلیت ہوندی نا. ہاں ہن تسی ناراض ہو جانا ہے. اچھا چلو آکے پیچھے کیڑے نبی دے امتی رہ گئے؟ موسیٰ علیہ السلام اور عیسیٰ علیہ السلام. فرمایا موسیٰ نبی دا امتی لیا. ہن موسیٰ نبی دا امتی سامنے آ گیا. میں دا اس تا آکھے اسے جی پڑھاؤ کلمہ. مولا فرمایا اینج نہیں، پہلے تیرا سوال تا دسا نا. توجہ، پہلے تیرا سوال تا دسا. اس کہ جی مولا. فرمایا تو کے پہ سجینا ہے جو موسیٰ دے ہاتھ عصا ہے زمین تے سٹا تا سب بن گیا. ہائے میرا اللہ، موسیٰ دے ہاتھ عصا ہے تے زمین تے سٹا تا سب بن گیا. اس کہ جی مولا ایو پہ سجینا. مولا فرمایا میں در نہ ویکھ او بیلچے دے دستے والے پاسے ویکھ. اور میرے شریف دوستو جدوں اس نے دستے والے پاسے ڈٹھا تو دستہ نائی وہ سپ بن کے سفر پیا کرے دائی. مولا فرمایا موسیٰ دا عصا بھی سپ بنیا، علی دا عصا بھی سپ بنیا. موسیٰ دا عصا بھی، توجہ میرے والے پاسے ہوئے تکلی گل کرا، موسیٰ دا عصا بھی سپ بنیا، علی دا عصا بھی سپ بنیا. اس سپ پیچ دا اس سپ پیچ بھی فرق ہے. اس کہ مولا اس سے کیڑا فرق ہے؟ فرمایا جیڑا موسیٰ دا عصا سپ بنیا ہی اس تو موسیٰ آپ ڈردا رہ گیا. انہا سپا تو نہ علی ڈر دے نہ علی آلے ڈر دے. سلامت رکھے، بسم اللہ، اللہ دھون سلامت رکھے. مالک تھوڑی عزتاں اضافہ فرماوے. ہاتھ بند کہہ دے جی پڑھاؤ کلمہ. پیچھے کیڑے نبی دا امتی رہ گیا؟ عیسیٰ علیہ السلام دا. فرمائے لیا. فرمایا تو کے بے سجینا ہے جو عیسیٰ مردے زندہ کریں دا. ہائے علی تیری عزت تو دارین قربان کرا. عیسیٰ مردے زندہ کریں دا. ہو سکے جی میں ایو پہ سجیندہ. جتھی علی کھلوتے ہیں نال قبرستان آ. مولا نے قبرستان والے پاس اشارہ کی دا ون کسے قبر تے ہاتھ رکھ. بابا جی بندہ ہائی چنگا ٹھاکر قسم دا تو وڑ گیا قبرستان وچ. ہن پرانی قبر ڈھونڈن لگ پیا. بجے دی جو ہڈی پسلی سارا سسٹم ڈیلیٹ ہو گیا ہوئے بھی علی زندہ کرے تو پتہ بھی لگے. توجہ، چلو تسی چپ کر گئے ہو تو دن میں چپ والی گل سناوا. وہ بھی قبرستان وچ وڑیا. تسی بھی قبرستان ویندے ہو سو سر تو ہلاؤ. جڑے نہیں ویندے ہو گئے کرو. پوچھو کیوں؟ چند قبراں وچ چند ایسے لوگ ستے پے ادھی رات لے بھی بجلی چمکے آنا دوڑے ہوتے چھان کر لے دیا. چند قبرہ ویچ چند ایسے لوگ ستے پین کدائیں بارش دی کنی ڈھوے آنا تے دھون کج لے دیا. بلکہ ان آنکھاں چند قبرہ چند ایسے لوگ ستے پین عید جیسا دن قریب ہوئے آنا تو پریشان ہو کے ٹردہ ودا ہوندہ. کوئی پوچھے ابھی کیوں پریشان ہے؟ اپنا لباس بے شک پاٹ ہوئے ہوئے، اپنا لباس بے شک پھٹ ہوئے ہوئے، اپنا لباس بے شک پرانا ہوئے. اس نوے ٹینشن ہوں دی آئی کہ میرا بے شک پھٹے ہوئے ہے، میرے بیٹے دا لباس سب تو سونا ہوئے. جیڑا تیرے تے کڑی نہیں نہ ڈھمن دینا. آئیو جے موسمی تا خصوصی گئے کرو مطا انہاں دی قبراں وچ منوں پانی داخل ہو جاوے. ایک اور گل کی تھی ونیا. معصوم فرمایا جو لوگ والدین کی قبروں کی زیارت کرتے ہیں ملائکہ ایسے لوگوں کی زیارت کرتے ہیں. میرے دوستو والد کا مقام اولاد کے لیے وہی ہے. توجہ ذہن جگہ دے. والد کا مقام اولاد کے لیے وہی ہے جو ایک نبی کا مقام اپنی امت کے لیے ہوتا ہے.
اگر ناراض نہ ہو تو ایک اور گل کر چھوڑا، اے پیر مزاج لوگ ہوندے نا تے اکثر ساڈے معاشرے وچ ہوندا بھی او کیڑا بندہ ہے جس زندگی مرشد نہیں پھدیا. یہ گل تسی سنی ہو سی، کوئی پیر مرشد پھدنا چاہیے. ایسے لوگوں میں اکثر ممبر تے گل کردا کہ جس دے گھر ضعیف والدین ہوویں اس نو باہروں مرشد پھدن دی کیڑی لوڑ ہے. جنہ دی دعا باب قبولیت دے پہنچن دے درمیان کوئی شے رکاوٹ نہیں تے او اگر تیرے تے خوش ہو کہ تیرے واسطے دعا کر چھوڑیں. ذہن وچ رکھو بھی نبی رحمت دی خدمت وچ ایک بندہ گیا آدھے اللہ دا نبی میں گنہگار ہاں دعا منگو میرے گناہ معاف ہو بنے. اس گل دا تسی سر چاہ کے جواب دینا ہے جی اللہ دا نبی دستے دعا بلند کردہ تاکہ اللہ نہ مندہ نبی دی گل اللہ رد کر چھوڑے نا. اللہ دے نبی فرمایا والدین ہیں نہیں ہو سکے جی مر گئے. فرمایا قبران دا پتہ ہی ہو سکے جی نہیں. فرمایا گھر لگوان اینج دو لکیرہ مار تصور کر ایک میری ماں دی قبر ہے ایک میرے باپ دی قبر ہے. پیران لے پاسے بہ کے انہاں دا فاتحہ پڑھ کے انہاں دا واسطہ دے کے اللہ کو گناہ دی معافی مانگ اللہ تیرے گناہ معاف کر دے. جنہ دے مرن تو بعد اتنا اثر ہے انہاں دی زندگی وچ کتنا اثر ہو سی. ساڑھے کول پتہ کی ہوندہ ہے ہم تسی ناراض نہیں ہونا. سب تو پہلے تو جدوں بزرگ ہو ویندے نا وقت کمرے چائیں مکدیاں ویندیاں بھئی جی تھکر سٹین دن فرش خراب ہوندہ ہے کلین خراب ہوندے فرنیچر خراب ہوندہ ہے. میں اگر بندہ خدا حیا کر انہاں دی تھک تھلے ڈھان دی کیوں ہے تیرے ہاتھ کس واسطے. اچھا وقت جائیں مکدیاں او دروازے دے کول وہ دی منجی پا دیتی ویندی ہے. صبح نکل دی نا اولاد تے دعا منگ دے میرا اللہ میرے پتر دا جتھے پیر ہوئے اتھے خیر ہوئے. سارا دن دعائیں منگ دیاں. میرے شریف دوستو اس عمر چاہ کے نیندرہ مک ویندیاں بھکھاں مک ویندیاں سکون مک ویندہ ہے. اگر بیک ٹائم شام ٹائم کروٹ دوسرے پاسے بدل لوے نا شاہ صاحب ملک صاحب شیخ صاحب خان صاحب آمین نا تو کروٹ بدلی تو سلام ہی کدی نہیں کیتا سیدھا اندر ٹر گیا. جدو اندر اولاد نال گلاں کرن دی آواز ہو دے کناں تے پہنچ دی نا ودو دا دل ترٹ ویندے. وہ جس واسطے سارا دن میں دعاواں کردا رہے سلام ہی نہیں لیا. اچھا وہ اگر فوت ہو جاوے پھر بندے دی ڈیوٹی لگ دی ہے 2-3 بندے دی ونجو چاند گاڑیاں بھر کے پک اپاں بھر کے فروٹ دیاں لے آؤ بابا جی دے کلاں دا ختم ہے. انجی ہوندہ ہے نا یار بولو انجی ہوندہ ہے نا. مہمان آنے تو وہ فروٹ کٹے جا رہے ہیں تو لوگوں واسطے جس دے مرن تو بعد جدیاں کلاں تے اتنے چاند گاڑیاں تے پک اپاں بھر کے فروٹ دیاں کٹیندیاں پیوندیاں ہو سکتا ہے وہ زندگی وچ ایک کیلے تو سکدا مر گیا ہو. نہ پتر بیمار ہوئے سارے کام چھوڑیندہ ہے تے وڈے تو وڈے ہاسپٹل ہی ٹائم لے کے تو اس نو لے کے ویندہ ہے. پیو بیمار ہوئے محلے دے ڈاکٹر نو آدھے نو ٹیکہ لا ونے اس نو بیر نہیں کڑنا منہ چو پانی آندہ ہے کپڑے خراب کریندہ ہے. یہ دے کپڑے اچھے نہیں ہوندے ہو بندہ خدا ہو دے اچھے کپڑے نہیں تا تیری وجہ تو نا. آپ تو پاویں چیئرمین دا لٹھا آپ تو پاویں 2 گوڑا بوسکی تو اس نو عام تولواں کپڑا لے کے محلے دے ٹیلر کو سوا کے دینے تا اس دے اگر اچھے کپڑے نہیں تا سبب تو ہے نا. جیڑا بچپن ہے اپنے پاٹے ہوئے رکھ دا تیرے اچھے رکھ دا ہون تو صحب اختیار ہوئے ہیں تو اس نو اچھے سوا کے دے نا. اگر وہ کھانا نہیں کھا سکتا کھانا کھانے ہو دا تھلے ڈان دے تے ہتھاں نال کھوا نا. ناراض ہو گئے ہو نہیں. معصوم نے فرمایا کتاب دی گل پہ کرے نا اپنے کولو ایک گل بھی کرنا تو بے شک نہ منیا ہے. معصوم فرمایا یہ وہ کتاب ہے جسے لکھ تو رہا ہے پڑھے گی تیری اولاد.
اگر تو خدمت کر رہے ہیں تو تیری خدمت کرے سن، تو جھنکا دے رہے ہیں تو تین جھنکا مل سن، تیرا ہاتھ ہونا دے گربان اچ ہے تو تیری اولاد دا تیرے گربان اچ، تو اچھا بول رہے ہیں تو تیری اولاد تیرے سامنے اچھا بول سی۔ آخری بات، یہ دعا والا دروازہ قبل اس دے کے بند ہو جاوے، انہاں دی دعا والا دروازہ دعا کر ایک کھلا رہے۔ انہاں دی دعاواں قبلہ صاحب جان دیں، شیخ صاحب مالک انہاں سلامت رکھے، انہاں دے بزرگاں دے اللہ سے تندرستی دے وے، والدہ دے درجات بلند فرماوے۔ میرے والد 2 سال ہوئے پہلے فوت ہوئے، کئی وری راتی فون کرنا نا، نماز شماز پڑھ کے کھانا کھا کے سرگو دے، جی کیا حال ہے، ٹھیک ہو، خیر ہے، سناؤ یار مل ونجے ہاں، چاہو بچے پاؤ گڈی چلی، ہاں جی کتھے پہنچے ہو، حافظ آباد پہنچا، ہوں کتے خانگاہ تو موٹر وے تے چڑھ گیا، ہوں کتے سیال موڑ تو لے آیا، ہوں کتے چوکی بھاگٹ، جدو دسنا نا چوکی بھاگٹ تو نہ فون رکھ کے اکھنا اوے چادر بچھاؤ، اوے منجی، اوے حکا، اوے کھانا وینا نہ تے او بیٹھے ہونا تو نہ اکھنا لیٹ جانا، میرے اتے ڈھے کی کری میں مل لے، ملنا تو اکھنا ہون تھکان لتھی ہے، ہون ادھر لتھی ہے۔ 2 سال ہو گئے ہون ایک کال نہیں آئی، ہوں جدوں گلی چ ون کے ہارن دوین دین دروازے اگے تے بہنا برادن آ گئے ہو جی، آ گئے ہو۔ میرے دوستو قبل اس دے کہ نعمت سلب کر لے جاوے، یہ نعمت دوڑ کل چھین لے جاوے، اس دی قدر کرو۔ اے والدین، معصوم فرمایا جن لوگوں میں، جن گھروں میں بزرگ نہیں ہوتے ان لوگوں کی دعائیں قبول نہیں ہوتی۔ تو سوچ تا صحیح بھی تو انہاں دے تو بعد امتحان کیڑے وچ پے رہنے ہیں، اس وقت تو ڈر جدو انہاں دی سرپرستی دے تھلو نکل ویسے پھر تیرے نال کی ہو سی۔ اے تو دین ہے جس نو بچیں دیاں رل گئیاں میرے نبی دیاں دیاں۔ دین اللہ دا بچ گیا، شریعت محمد دی بچ گئی، رول علی دیاں دیاں گئیاں۔ میرے دوستو قبلہ صاحب دی موجودگی گل کرا، اللہ انہاں سلامت رکھے، انہاں دا سایہ اللہ قائم رکھے۔ دین اگر اے موبائل کئی واری دھون اتفاق ہوئی اسی، موبائل ڈھمن لگے بندہ ڈھے پوندا ہے، موبائل نہیں ڈھان دیندا، کیونکہ اس دی اہمیت دا پتہ ہے، یہ 15,000 دا ہے یا 1,15,000 دا ہے۔ جدوں دین دی اہمیت دا پتہ لگ ونجے کدی بھی دین دی نافرمانی نہیں ہوندی، کدی جرم نہیں ہوندا۔ پوچھو دیکھو لو غریب تو غریب بہن دا بھیرا مر جاوے نا، پنڈاں دے لوگوں بہن تڑپ دی ہوندی ہے پے کے شہر وچ، تے شہر وچ آیا پتہ لگے اس بے بھیرا دا جنازہ تا قبرستان ٹر گیا، شریف و سدھی قبرستان ویندی ہے، جدوں قبرستان پہنچ دیے نا تو دوڑے جے بزرگ اتھے موجود ہوندے نا، اساں بھی کھلوتے ہوندے ہیں کیونکہ فیلڈ ایسی تلقین واسطے، جدوں کدی اس نو آوندیاں وکھیا ہے وہ ٹر رہی ہوندی، انہوں پتہ ہی نہیں لگتا میں قدم کتھے رکھنا ہے۔ اس تو اگلی گل کراں، او دے سر تو بابا جی چادر ڈھل ویندی ہے، اس نو اپنی چادر دا بھی نہیں پتہ لگدا، نال دیاں بیبیاں او دے سر تے چادر جڑیندیاں، جدوں آوندی ہے نا بھرا دی لاش دے تے اینج بھرا دے چہرے تو کفن ہٹا کے تے بھرا دا نام لے کے وین کریندی ہے، تہاڈی میری بہن آوے تے بھرا دے چہرے تو کفن ہٹیندی ہے۔ حسین دی بہن آئی تو اس نو پتھر تے تیر ہٹاونے پہ گئے۔ ہائے میرا اللہ، سارے رو پے ہو دوڑے تے آلیہ راضی ہو میں، پتھر تے تیر ہٹا کے سوال کر کے دی انت حسین، کیا موہ نبوت دا سوار حسین تو ہے؟ اجر و کومل اللہ۔ اے جتنے بزرگ بیٹھے ہو صرف بزرگاں نال گل پیا کرے نا، میرے سرگودے دا کلچر ہے، ساڑھے بھلوال سرگودے وچ مدت تو بعد بہن بھرا مل لینا، پتہ کنج مل دیں، یا بہن سر جھکیں دیئے تے بھرا سر تے ہاتھ رکھ دے، یا بھرا سر جھکیں دے تے بہن سر تے ہاتھ رکھ دی، اتھے بھی ہو سی ساڑھے سرگودے چینجی مل دیں بہن بھرا۔ آؤ دھون کربلا لے ونجا، جدن بہن بھرا دے کول آئی تے جے بہن سر جھکامنا تا بہن دی چادر کوئی نہیں،
پتہ نہیں چند بندے کیڑے خیال سن دے بیٹھے ہو وتا دا جے بہن سر جھکاونا آتا بہن دی چادر کوئی نہیں تے جے بھرا سر جھکاونا آتا بھرا دا سر کوئی نہ ہون اچھا وین کر کے دی ہے اماں دا جایا گردن کٹائی بھی ہے اس لئے کپے اور گل جو آواز آئیے میرا پوچھائی دس تیری چادر لٹی گئی ہے اجر و کومل اللہ دوڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے کسے گھارج فوتکی ہو جاوے مثلا صبح فوتکی ہوئی اعلان ہویا 5 بجے جنازہ ہو سی اینجی ہوندہ ہے 3 بجے کول غسل و کفن دی تیاری شروع ہوندی ہے اینجی ہوندہ ہے جنازے جو کچھ دیر اجن ٹائم راندہ ہوئے نا تے بزرگاں دے اجن جنازے جو ٹائم ہے کچھ دیر میت گھر بھیج دے ہو اینج دروازے تو اندر میت رکھے ویندے جے میں گل سمجھا لئی نہ تا ہر بندے دی عبادت ہو سی بہناں رو رہی ہوندی ہیں دھیاں رو رہی ہوندی ہیں ادھو جنازے دا ٹائم ہوندہ ہے بزرگ ویندے ساڑے علاقے کیونکہ علاقے دیاں بیبیاں کٹھی ہوئی ہوندی ہیں سارے بندے ساڑے علاقے گھر نہیں ویندے یا بزرگ ویندے یا علاقے دا جڑا کوئی سید بزرگ ہوئے اس نو بھیج دیں او گھر بن کے دھیاں دے سر تے ہاتھ رکھ دیں بیٹا حوصلہ بیٹا صبر تے جواناں نو آدن جنازے چالے ہو جنازے قبرستان ٹر گئے تے بہنا گھر رہ گئی ہیں ایک واری وقت آکھاں جنازے قبرستان ٹر گئے تے بہنا گھر رہ گئی ہیں آؤ دھوان کربلا لے ونجا کربلا اتنا ظلم ہویا جنازے رہ گئے تے بہنا ٹر گئی ہیں اجر و کومل اللہ او دوڑیاں دھیاں دے پردے سلامت میں لکھ واری آدھاں بابا جنازے رہ گئے تے بہنہ ٹر گئیاں کوئی ایڈی غریب بہن آئی کربلا دے بندے تے کھلو کے پیا دی کوئی ناراض نہ ہوئے آئے میری مجبوری بن گئی ہے اجر و کومل اللہ اللہ دوڑی عبادت قبول فرماوے بس شریف ہو اگلے دن ساڑھے سرگودے ایک قبلہ ہوئی فوت کی سید ایک فوت ہوئے میں اس جنازے شامل ہویا بھلوال شہر چاہی فوت کی جنازہ لے کے تو پنڈ لے کے انہوں نے کو پنڈ آئی اتھے جا کے انہوں نے دفن کیتا قبر ممبر تے کھلو کے باوضو کھلوتا قبر میں لکھ وری آدھاں دوڑے تے محمد دی دھی راضی ہوئے بابا جی زمانے بھی چینج ہوں دے جدن جنازے قبرستان ٹر گئے تے بہنہ گھر رہ گئیاں کربلا انہاں نانے دے کلمہ پڑھنا لیاں اتنا ظلم کیتا جنازے رہ گئے تے بہنہ ٹر گئیاں کوئی ایڈی غریب بہن آئی او کربلا دے بندے تے کھلو گی بیدی کوئی ناراض نہ ہوئے آئے میری مجبوری بن گئی ہے اجر و کومل ہن یاد کروائیے تے ایک اور گل کیتی ونیا جدن قبرستان چو مہمان واپس آندن تے کھانا کھاندن کھانا کھاون تو بعد وقت رشتہ دار گھرو گھر ویندن تو اس بہن نو کوئی آکھے نہ بھی اٹھ گھر چلیے رو کے ادی تھوڑا لگدا جو کچھ نہ تو سی ٹر ونجو جتنے تک بھرا دی پھوڑیے میں اٹھائی باسام شریف و غریب تو غریب بھرا دی بھی بہن بھرا دی پھوڑی نہیں چھوڑیں دی ہون شریف و لے ونجو زین کربلا بھرا حسین ہوئے بہن زینب ہوئے او شریف و جڑے ماتم ثواب سمجھے دیو بھرا دی لاش ٹکڑیاں وچ پئی تے بہن شام ٹر گئی اجر و کومل اللہ ایک گل کیتی ونیا تاکہ سفر کراں جدوں قبلہ اس نو سید نو قبر دے وچ انہاں لٹایا قبر بند کرن لگے تے او جڑا قبر بند پہ کردا ہی اس نو فون آیا اس فون سن کے آدھا 1 منٹ ٹھہر جاؤ لوگ ویکھن لگ پے اتنے نے گڈی رکی اس دے وچ مرن والے دی دھی لتھی لوگ وے دے پیان اس نے وڈی چادر لئی ہوئی جدن او گڈی تو لتھی نہ تے ایک بزرگ وچ اٹھیا ہو سکے ہٹ جاؤ سید زادی آ گئی ہے شریف لوگ دوڑ پہ دوجے پاسے منہ کر کے سیدھی او آئی قبر دے اتے انہاں کفن ہٹایا پیو دا نام لے کے اس ویڑ کیتے میرا ذہن ٹر گیا کربلا میں کہ بیٹا خوش قسمت ہے تو آئیے لوگا رستے بھی دیتے استقبال بھی ہوئے بابا جی پیو حسین آئی دھی سکینہ آئی جدہ پیو دی لاش دے آئی کمینہ والا چاہت پا کے
اجرو کومل اللہ اجرو کو تھوڑیاں دھیاں دے پردے سلامت ہوئے تھوڑے تے محمد دی دھی راضی ہوئے بس شریفو روندیاں پئیاں ان بھیڑاں بھیراواں نو روندیاں پئیاں ان ماواں پتراں نو ایک کمینے آدن سجاد ناناک لاشا چھوڑو میرے امام فرمائے ظالم روندیاں تا بھینا اپنے بھیراوان پئیین روندیاں تا ماما اپنے پتران پئیین آدھا ایک شرط تے روون دے ساں کیڑی آدھا جے تک اے لاشاں تے روسین میں تیری کانڈ تے ظلم کرے ساں ہن ماتمی نال گالے پتھر دل دا میں ذمہ دار نہیں ہاں میرا امام بہندہ مٹی تے بہ گئے عقل مار کے دے باکر میری کانڈ تو کپڑا چاہ اس ظالم دے ہاتھ بابا جی ظلم دا تازیانہ ہا جس نو لوہ دیاں میخاں لگی ہوئی ہیں ماتمی بیٹھے ہو تو سر چوے آئے اس پہلا وار کیتا ہے عقل مار کے دے بھوکھی اماں راج کے رو دوجہ تازیانہ لگ گیا دے اکبر دی ماں تو آئی رو اصغر دی ماں تو آئی رو قاسم دی ماں بابا جدہ پنجوہ تازیانہ لگ گئے نا تا خون زمین تے لڑ بھی ہے یہ حسین دی 4 سالہ دی تسی دی پھوپی دے سامنے ہاتھ بند کیا دی اماں لاشاں تڑا چھوڑے سے جدہ سجاد مروے سی او مر گیا سجاد وقت شام کون ویسی اجر و کومل اللہ اللہ دوڑی عبادت قبول فرماوے حوصلے نال قافلہ ٹردا آ گیا کوفے تو بہر گل اوکھیے اچانک پچھلے محمل تو کہہ مستور دے روون دی آواز بلند ہوئی جڑے پرانے عزادار بیٹھے ہو قافلے جدن بھی کسی دے روون دی آواز آویا ایدہ مطلب ہوندہ کوئی بچہ محمل تو جھن بھی ہے انشاءاللہ میں گل سمجھا لواں جڑے چھوٹیاں دھیاں لے پیو بیٹھے ہو جدہ ہون آواز آئیے نا تے 25 سال دا ضعیف روندہ پھوپھی کولا دے اماں خیرے بی بی رو کیا دی سجاد پچھلے محمل تو مسلم دی دھی جھن پئی آئے ہو میرا اللہ ہو جڑے دھیاں لے پیو بیٹھے ہو شریف و تڑپ دا میرا امام اٹھے آیا ہے جتھے جناب مسلم دی دھی دے وین بلند آئے کوئی تا دھیاں لے پیو بیٹھے ہو سو آدھے خیرے آدھی سجاد سن پیو دے خون دی خشبو پیان دیئے اس ویلے میرے ہو جڑے ماتمیوں سر چوے آئے میرے امام حقل مار کے دن او کوفے دے صدر دروازے تے مسلم دا سر لٹکی ہوئے ہیں اور جس نو اللہ ہاتھ دیتا ہے ماتم دی دعوت پیا دینا انہا سار کپڑے چ بد ہویا کسے رسی نال نہیں انہا کبینہ قبلہ بیٹھے لوئے دی تار گزار کے مسلم دا سر دروازے تے لٹکائے ہویا اور شریف و دھی تڑپ کے پیو دے سر دے تھلے آئیے رو کے آدھی کوئی خبر ہوئی ساڑے ویران دی اجرو کومل اللہ اجرو اللہ تھوڑی آوازت رحم نازل اللہ تھوڑی آوازت رحم نازل فرماوے اللہ مرحومہ دے درجات بلند فرماوے بشریف کوئی گلی کوفے دی نہیں جس سے جو علی دیاں دھیاں نینے پھر آیا بس بابا آ گیا شام کھلوتیاں رہ گئیاں علی دیاں دھیاں نچ دے رہ گئے بدماش شریف و روندیاں رہ گئیاں علی دیاں دھیاں شراب پیندے رہ گئے بدماش آج بھی اللہ تو لے جاوے نا شام جڑے لوگ گئے ہو اللہ توڑا قبول کرے جڑے نہیں گئے ہو سیدہ چھولی چاہ کے دعا پہ منگنا اللہ تو شام لے جاوے آج بھی بازار شام چوں عزتدار بندہ اپنی مرضی نال نہیں توڑ سکدا تے شریفو جتے 5 لکھ بدماش منگایا گیا ہوئے تے او پئی ٹردی ہوئے جس دی ماں دا جنازہ ادرات نو چھیوا ایک منظر دسی ونیا اس جڑے لوگ اس بازار اچ گئے ہو اس مین بازار اچ نا چھوٹیاں گلیاں کھل دیاں ہر گلی وچ نچن والیاں عورتاں موجود ہیں جس گلی دے سامنے علی دی دھی ہوندی ہے اے پیرنج گھگرو پا کے نچ دیئے نا عورتاں شریفو جڑے گئے ہو جدو پہلا موڑ ولایا نا علی دی دھی ہون جڑے ماتمیوں سر چوے ہے شریفو ہر بندے دی مکان ہوئے سی جدوڑا ذہن مجلس سے جو ہویا جدو رش ود ہے نا انہا نچن والیاں عورتاں نے یزید نو لکھ کے بھیجے ہون رش ود گئے سن نچ دیاں شرم ہو دیئے پتہ نہیں چاند بندے کیڑے خیال سن دے بیٹھے ہو جتے نچن والیاں عورتاں نو شرم آؤندا رب جانے ہو کہ وہ ٹردی رہ او جڑے ماتمی ہو
وین کر کے رونے کرو گناہ معاف ہو میں لکھ بار یاداں دوڑے تے آلیہ راضی ہوئے بابا جتھے نچن والی عورتاں نو شرم آوندا رب جانے زہرا دی دھی ہتھاں وچ رسیاں پا کے کیویں ٹردی رہ گئی اللہ تہاڈی عبادت قبول فرماوے بس شریفو سج گئے بازار اس کمینے نے لکھ کے بھیجے بس ایک منٹ تو بعد وین سناواں جدو میرے امام دے سامنے آئے نہ تو سجاد دی اکھاں وسیعیں بی بی سر تے ہاتھ رکھ کے دیا میرا سفران دا سنگتی بچڑا کیوں رو پیاں ڈردہ پیاں کہ میں برداشت کرے سو شریفو میرے امام فرمائے کمینے لکھ کے بھیجے جو علی دی تھی پیدل آوے شریفو رو کے دیے تو نہ رو میں ٹرسا شریفو بھین نال کدائیں بازار اچ بھیرا ہوئے یا ماں نال کدائیں پتر ہوئے تے جی رش بن جاوے بھیرا بھین دے سامنے آکے دے پریشان نہ ہو میں نالا پتر ہوئے تے ماں نو آدھے اما تو نہ پریشان ہو میں نالا قسمت علی دی دی جنہیں بازار اچ رش وددائی علی دی دھی سجاد دے سر تے ہاتھ رکھ کیا دیائی تو نہ رو میں زینب نالا اجر و کومل اللہ اللہ تہاڈی عبادت قبول فرماوے بس شریفو تر پیاں علی دیاں دھیاں بازار اچ ہن محمد الرسول اللہ دیاں دھیاں مکانہ دیاں چھتہ تے ہن محمد الرسول اللہ پڑھن والے دیاں عورتاں انہاں دیاں جھولیاں اچ کی ہا پھل چاہی کھڑیاں ہیں بھی محمد دیاں دھیاں دا استقبال کرنا ہے اللہ تہاڈی عبادت قبول فرماوے پتھر بھی عام نہیں بابا جی نوکیلے پتھر چاہی کھڑی ہیں اے پتھر مرے دیاں دیاں محمد دیاں دھیاں زخمی ہو دیاں دیاں معافی دیوائے جس نو بابا جی پتھر نہیں نہ لبے اس نے کپڑے نو آگ لا کے بازار سٹیے ہون جڑے ماتمی ہو جس نو کپڑا اور آگ نہیں نہ ملی اس نے ابل دا پانی چاہ کے بازار سٹے کسی دی دا چھوٹی دی ہو سی ایک 4 سالہ دی سید زادی ہے جس والا نال چہرے دا پردہ بنائے ہویا بابا جدہ سر تے گرم پانی آئے نا حقل مار کے دی اماں شام اچ بارش آوے پانی گرم ہوں دے بی بی حقل مار کے دی سکینہ اے بارش نہیں اے اجر رسالت ہے اجر و کومل اللہ بس بابا ٹردیاں علی دی تھی ایک موڑ والائے ایک عورت ہے جس دی ہاتھ ظلم دا وزنی پتھر ہے اس پتھر بازار سٹے بازار جو اصغر دی ماں رباب دا گزر بھی ہوندا پتھر جناب رباب دے سجے موڑے تے لگ گئے اصغر دی ماں بازار جھن پئیے او جنہ دی چھوٹی اولاد رباب دا جھننا زینب جائیے جنہیں جھیک دیر پانی آندے عقل مار گیا دیے جل جل مارو آئی دے بچڑے کربلا مارے گئے کوئی تماتمی سنتا بیٹو سی جل جل مارو آئی دا بولی نہیں بلیندہ اور مل دے ترے پھلے تیر نال مارا گئے بابا جی قیامت دا منظر اللہ دھون شام لے جاوے او اٹھے کمینے دا تختے سامنے محمد دیاں دیاں کھڑ گئیاں آئیو میرا اللہ اس کمینے دے تخت دی تریجی پوڑی تے میرے امام دا سر بھی ہے جے معافی دیو ماتمی جتے ظالم دے پیرائیں انہا پوڑی تے محمد دی بوسا گا دا سر بھی ہوئی اس کمینے دے ہاتھے بابا جی خیزران دی چھڑی آئی اٹھے پیا مریندہ جتے زہرا بوسے لے دی آئی کرو ماتم دوڑے تے علی دیاں دھیاں راضی ہوئن جدہ ظالم تریجی چھڑی ماریے دھی بامی غریب دی ہوئے بامی امیر دی ہوئے بابا جی پیو مریندہ برداشت میں سوندہ 4 سالہ دی سید زادی اٹھیے عقل مار گیا دیے نمار ایدہ اکبر مارا گئے اجرو کومل اللہ رو رو گیا دی نمار ایدے غازی دے بازو کلم ہو گئے بابا جی قیامت دا منظر آئی بھینا دے سامنے پھراواں دے قاتل آ گئے اور جملہ ماتم دے بابا پہلے ایک حرامی اگے ودھے اس نو بھائی جی انعام ملے زمین تے سٹ کے آدھے کام ڈھیرے انعام تھوڑے
آدھے تین کیڑا کام کیتا ہے آدھے میں اونو برچی ماریے جیدے بعد حسین ٹر نہیں سکدا اجرو کومل اللہ او اللہ دوڑا ماتم قبول کرے اوکھا جملہ ہون پیا سڑینا ہون بابا ایک حرامی جدہ رسے آدھے تین کیڑا کام کیتے آدھے میں او دے بازو کلم کیتے جیندے آسرے تے زینب کربلا آئی اجرو کومل اللہ او جتنے ماتمیوں شریفوں ہون ایک حرامی آئے جڑا انگل تے بابا جی خنجر پھریندہ آندہ میں پیا دا انگل تے نائی پیا پھردا بھین دے جگر تے پیا پھردائی اس نو بابا جی انعام ملے زمین تے سٹ کے آدھے کام ڈھیرے انعام تھوڑے آدھے تین کیڑا کام کیتا ہے آدھے پوچھائی تا گال غور نال سون میڈے ظلم دا کراز لہا نہیں سکدا تے توڑے لکھ دے میں ظالم شائی او تیرے کئی قاتلہ ناکام تھے اوتھ کے نہیں جرات دکھائی کمینہ دے جدہ میں پہنچا ڈوئے پیوتے دی تے بیٹھے ایک بے کو گل لائی آدھے نائی پیو دے گالا وچوں بائی کڑ دی میں ظلم دے نال